تسیں کل میچ ویکھیا ہے انڈیا اور نیوزی لینڈ دا فائنل T20 world cup دا۔ انڈیا نے بڑے اچھے مارجن توں نیوزی لینڈ نوں ہرا دتا ہے۔ اج اسیں گل کرنی ہے انڈین کرکٹ ٹیم تے کہ پچھلا ورلڈ کپ وی اوہناں جتیا اور تسیں ویکھ رہے ہو کہ مسلسل کتنی کمال پرفارمنس انڈین کرکٹ ٹیم دے رہی ہے۔ اس وقت جدوں پچھلے سال اوہناں ورلڈ کپ جتیا، اودوں اوہناں دے دو بہت وڈے بیٹر، دنیا دے وڈے ترین بیٹسمین روہت شرما اور ویرات کوہلی ریٹائرڈ ہو گئے۔ جس ٹیم دے وچوں ویرات کوہلی اور روہت شرما ورگا بیٹسمین نکل جاوے، اوہ کوئی سال ڈیڑھ دو سال تاں اوہ تاب ہی نہیں آؤندی۔ لیکن اس ٹیم، انڈیا دی ٹیم توں ویکھن وچ لگا نہیں کہ ایہناں نوں کوئی فرق پیا، کوئی کھلاڑی آیا ہے یا گیا ہے۔ جیہڑی اس سب توں وڈی وجہ ہے نا، اوہ ہے میرٹ۔ تسیں ویکھ لو کہ کمپیٹیشن کتنا اک انڈین کرکٹ دے وچ ہے کہ کے ایل راہل وی، اوہ وکٹ کیپر ہے، رشبھ پنت وی وکٹ کیپر ہے۔ اک چھوٹی جیہی فٹنس دے مسائل دی وجہ توں اوہناں نے سنجو سیمسن جیہڑا کرسچین ہے، اس نوں موقع دتا ہے۔ فیر اس نوں اوپننگ تے موقع دتا گیا تے ہن لگدا ہے کہ ہن اوپننگ تے اوہ پکا ہو گیا۔ اتنی کمال پرفارمنس، اتنا زبردست ہے، مطلب بالکل ٹھہراؤ، ٹھڈا ہو کے اپنا ایوریج وی مینٹین، رن ریٹ we maintain, سارا کجھ مینٹین کر کے لے جانا۔ دوسرا، تسیں ویکھو کہ بمراہ، میرا خیال ہے کہ ورلڈ کرکٹ وچ اس وقت اگر کوئی تنوں فارمیٹ دا اچھا فاسٹ بالر ہے تاں اوہ بمراہ ہے۔ انڈین کرکٹ کسے ہک کھلاڑی تے نہیں گھم رہی۔ وڈی گل ہے کہ تسیں ویکھیا ہوسی کہ اس ورلڈ کپ توں پہلے ابھیشیک شرما جیہڑا ہے، اوہ کمال سکور کر رہے، لیکن ورلڈ کپ وچ فائنل تک اوہ نہیں چلیا۔ اس دے باوجود انڈین کرکٹ نوں کوئی فرق نہیں پیا۔ پہلے بیٹسمین توں لے کے چھیویں ستویں بیٹسمین تک سارے ہی میچ وننگ پلیئر نیں۔ کمال ایہہ ہے، جیہڑا بندہ کسے میچ چ آ کھڑوتا ہے، اتنی ذمہ داری نال کھیڈیا کہ اوہ میچ لے کے گیا ہے۔ اوہدی صرف وجہ ایہہ ہے کہ اوتھے سفارش کوئی نہیں۔ جتھے سفارشی کلچر ہوندا ہے، تسیں ویکھ لو، پہلے پلیئر توں لے کے 11ویں پلیئر تک تہانوں اگر محسوس ہویا ہووے نا کہ ایہہ پلیئر پرچی تے آیا ہویا ہے، تاں اوہ تسیں نامزد کر سکدے ہو، تھلے کمنٹ وچ لکھ سکدے ہو۔ کوئی پلیئر تہانوں پرچی تے محسوس نہ ہوسی، چاہے اوہ کسے وڈے کرکٹر دا بیٹا ہے، چاہے اوہ بیوروکریٹ دا بیٹا ہے، چاہے اوہ سیاستدان دا بیٹا ہے۔ اجیت اگرکر نوں وی سلام ہے، جیہڑا اس وقت اوہناں دا ہے، جیہڑا سلیکشن کمیٹی دا چیئرمین ہے، اس نے سفارشی کوئی پلیئر نہیں لے کے آندا۔ اور اس دا نتیجہ ایہہ ہی ہے کہ دو دنیا دے عظیم ترین بیٹسمین بے شک ٹیم چوں نکل گئے، ٹیم نوں کوئی فرق نہیں پیا۔ اتنے پروفیشنل، اتنی کمال کرکٹ۔ شکر ہے کہ اسیں سیمی یا فائنل وچ کوئی نہیں سی۔ جس لیول دی کرکٹ، جس لیول دا سیمی فائنل انگلینڈ اور انڈیا دا ہویا ہے، اسیں سوچ نہیں سکدے کہ ساڈے پلیئر وی اس لیول تے ہوسن۔ جس ٹیم دے وچ 11 دے 11 ہی میچ وننگ پلیئر ہوون، اس دا بھلا ساڈے نال کی مقابلہ ہے؟ ساڈا کم صرف تنقید کرنا ہے انڈین کرکٹ دے اتے، اوہ اسیں بکس وچ کردے رہنے آں، لیکن اوہناں دی کامیابی ول اسیں نظر نہیں ماری کہ انڈیا دی اصل کامیابی کیوں ہے، کیوں اتنی کرکٹ جیہڑی کدی پیک آسٹریلیا دی ہوندی آ، اج اس پیک تے انڈین کرکٹ کھڑوتی ہوئی ہے۔ ایہدے پچھے ویکھن دی لوڑ ہے کہ محرکات کی ہن، وجوہات کی ہن، کیوں اج اتنی تکڑی کرکٹ انڈیا دی ہو گئی اور اسیں ہمسائے صرف اوہناں دے پلیئراں نوں ویکھ سکدے آں۔ حقیقت ایہہ ہے، اوہناں دے 11 ورگا ساڈا ہک وی نہیں۔ اس چیز نوں مننا پوسی، تاں اسیں اگے ٹرساں۔ سارے سجناں دا شکریہ جی۔